بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ You're targeting four countries, including Afghanistan, with the new visa bans. But in reality, Pakistan accounts for the biggest share of people who enter the UK on legal visas and later claim asylum. About a quarter of the total, or nearly 10,000 people last year. Migrants from Pakistan also topped the table for all asylum claims last year, but despite more than 70% of those claims being rejected, just 4% were returned. So why haven't you also applied a visa ban to Pakistan? ایہہ شبانہ محمود ہے، یو کے دی ہوم سیکرٹری۔ اوہنوں اوہ سوال پچھ رہی ہے کہ تسیں چار ملکاں دے ویزے دا بین لایا، جیہدے چ افغانستان وی شامل ہے، حالانکہ سب توں زیادہ پاکستانی آ رہے نیں یو کے، تے فیر 10,000 پاکستانیاں نے پچھلے سال اسائلم کلیم کیتا ہے، تے لیکن صرف 70% ریجیکٹ ہو گیا، لیکن واپس صرف 4% گئے نیں۔ تے توں پاکستان تے کدوں بین لائیں گی؟ تے اوہنے کہیا جی اسیں گل کر رہے آں باقی ملکاں دے نال وی، تے اگوں اوہنے گل پرتا چھڑی اے۔ تے تھلے تسیں کمنٹ ویکھ لو، پہلا ای کمنٹ، ٹیلی گراف چینل اے یو کے دا، اوہدے اتے ایہہ ویڈیو آئی اے۔ کمنٹ تسیں ویکھ لو تے اوہ آہندا اے، تھلے گورے کہہ رہے نیں، نفرت دا اظہار کر رہے نیں۔ اوہ کہہ رہے نیں کہ جے تہاڈے کدھرے گھر دے وچ مہرے ہون جتھوں چوہے آندے ہون، تے سب توں پہلاں جیہڑا سب توں وڈا مہرا ہوندا، اوہنوں بند کرنا پیندا اے۔ تے جے تسیں سب توں چھوٹا بند کردے او، تے ایہدا مطلب ایہہ وے کہ تسیں سنجیدہ نہیں ہے بند کرن دے، تسیں نال رلے او۔ تے تھلے گورے ہی جواب دے رہے نیں، کیونکہ ایہہ آپ پاکستانی اے، تاں ایہہ چوہیاں نوں آؤن توں نہیں روک رہی۔ یعنی کہ پاکستانیاں نوں چوہے کہہ رہے نیں، اینی نفرت دا اظہار کر رہے نیں۔ تے پاکستان کی کردا اے کہ اپنے بچیاں نوں انگریز ایہناں دی زبان چ پڑھاندا اے تاکہ اوہ چوہے اخوان دنیا دے وچ۔ اپنی زندگی ضائع کر کے 20-20 ہزار پاؤنڈ دے کے ایتھے آؤندے نیں، فیر ایتھے دن رات محنت کردے نیں، فیر نفرت دا سامنا کردے نیں۔ تے جنی دیر تک تسیں ایس ذہنی غلامی چوں نہیں نکلو گے، سارا ملک رل کے انگریزی تے پابندی نہیں لوائے گا، سانوں دنیا تے چوہے ہی آکھیا جائے گا۔ تے بنیادی طور تے غلام جیہڑے نیں، اوہ شدولے شاہ دے چوہے ہی ہوندے نیں۔ اوہناں دے دماغ کم نہیں کردے، اوہناں دے دماغاں دے اتے غلامی دا کولا پیا ہوندا، اوہناں دے دماغ چھوٹے رہ جاندے نیں، تاں دنیا اوہناں نوں چوہے آہندی اے اور اوہناں نوں ایہہ توہین محسوس نہیں ہوندی۔ اللہ کرے سمجھ آ جائے۔ جے تہانوں وی ایہہ سن کے دکھ ہوندا اے کہ تہاڈی قوم جیہڑی، یو کے ساڈے اگے ککھ نہیں، یورپ دے کسے ملک دی ساڈے اگے کوئی اہمیت نہیں۔ اسیں 25 کروڑ دا ملک آں، لیکن سانوں تھاں تھاں تے ذلیل کر دتا اے ایس انگریز دی غلامی نے۔ تے جنی دیر پوری قوم ایس غلامی دے خلاف پٹے گی نہیں، ساڈی انج ای توہین ہوندی رہے گی۔